خالقاں تیریاں نے سب مہربانیاں، مالکاں تیریاں نے سب مہربانیاں، مولا تیری شان نرالی، نبی بلی سب تیرے سوالی، جیڑا تیرے در تے آوے کدی نہ موڑے اونوں خالی، جیڑا تیرے در تے آوے کدی نہ موڑے اونوں خالی، جدوں دی ہے اسی ہوش سنبھالی، اللہ تیرے در تے سوالی، جدوں دی ہے اسی ہوش سنبھالی، اللہ تیرے در تے سوالی، کسے دے در اسی جانا نہیں ہو، کسے دے در اسی جانا نہیں ہو، خیرہ تو ہی پانیاں، خالقاں تیریاں نے سب، اور جنہ تے مہربانیاں نے پڑھو، مالکاں تیریاں نے سب، نہیں نظر آندیاں تے جسم وال ویکھ لو، مالکاں تیریاں نے سب مہربانیاں، مولا تیری شان نو ویکھا جھکتے کل جہان نو ویکھا، جیڑے دین تو قربا ہوئے صدیق عمر عثمان نو ویکھا، جیڑے دین تو قربا ہوئے علی عمر عثمان نو ویکھا، شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھا، شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھا، مومناں دیاں ماواں نے تے، مومناں دیاں ماواں نے تے جنتاں دیاں رانیاں، جنہ دیاں ماواں نے ذرا سجا ہاتھ چوک کے کہو سبحان اللہ، نہیں بولے قرآن کہتے ہیں نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں، صرف مومن کہن کے سجا ہاتھ چوک کے سبحان اللہ، اللہ اللہ، مومنہ دیاں ماواں نے تے جنتاں دیاں رانیاں، خالقاں تیریاں نے سب مہربانیاں، اللہ سونا توفیق تو دیویں نبی دے شہر میں مکے جاواں، مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک دے چکر لاواں، اللہ سونا توفیق تو دیویں نبی دے شہر میں مکے جاواں، مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک دے چکر لاواں، ملتزم نال سینہ لا کے رو رو تینوں عرض سناواں، ملتزم نال سینہ لا کے رو رو تینوں عرض سناواں، حجر اسود نو چم چم کے معاف نہیں اپنے گناہ کراواں، حجر اسود نو چم چم کے معاف نہیں اپنے گناہ کراواں، صفات مروہ دی سعی کر کے حاجرہ پاک دی سنت داواں، حاجرہ پاک دی سنت داواں، اوے راج راج پیوا زم زم، راج راج پیوا زم زم، کر دے تو آسانیاں، مالکاں تیریاں نے سب، مکے دیاں شواریاں پڑھ لو، مالکاں تیریاں نے سب مہربانیاں، مدینہ
مدینے نال سانو بڑا پیارے ستا جتھے رب دا یارے نال نبی دے صدیق جے ستا نال ہی ستا عمر جرارے نال نبی دے صدیق جے ستا نال ہی ستا عمر جرارے اللہ لے جا جلدی مدینے دل ہن ساڈا بڑا بقرارے مدینے جا کے تے روزے دے سامنے درود سی پڑھنا کئی وارے پڑھ درود اسی پڑھ درود اسی سینے ٹھنڈا پانیاں خالقا تیریاں نے سب آخری بری سارے پڑھ لو مالکا تیریاں نے سب تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسول دانائے سگل مولا کل میرے اور تواڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ کریم دا جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس رب العالمین نے اس گئے گزرے دور اندر سانو سارے انو اپنے پاک اور برکت والے گھر اندر جمع فرمائے اللہ کو دعائے اللہ سارے آدھائی تھے آنا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے اللہ کل قیامت والے دن سانو اپنے عرش دا سایہ نصیب فرما دے اللہ کو دعائے میں جو کچھ بیان کرا اللہ پاک مینوں قرآن و سنت دے مطابق بیان کر کے سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے مسلک صحابہ رضی اللہ عنہم کانفرنس جنہ ساتھیاں نے انعقاد کیتا ہے میرے بھائی حضرت مولانا قاری بلال احمد صاحب اس مسجد دے امام اور اس مسجد دے خطیب انتظامیہ اور آپ احباب جنہ نے اس پروگرام نو رونق بخشی اللہ تمام دی محنت قبول کر کے سانو سارے انو 5 وقت دا با جماعت پکا سچا نمازی بنا دے حضرات مسلک صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دا مسلک اللہ دی قسم صحابہ کرام نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال صرف ساڑے طرح محبت دا دعویٰ نہیں سن کرتے ساڑے طرح محبت دا دعویٰ نہیں سن کرتے سمعنا و اطعنا سن لیندے تے عمل کر لیندے سن لیندے عمل کر لیندے وہابی دیوبندی بریلوی الا ماشاء اللہ ساڈا صرف دعویٰ یہ عمل کوئی نہیں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین وال ویکھو جیڑی جیڑی چیز اللہ دا نبی حلال کردہ گیا ہے انہاں اکھاں نیویاں کر لیاں جیڑی جیڑی چیز میرا نبی حرام کردہ رہے اللہ دے حکم نال انہاں اکھاں نیویاں کر لیاں ایک چھوٹی جی مثال سانوں کسی نوں کہیے نا بھی سگریٹ چھڈ دے آندا جی 2 ڈبیاں سن ایک ہو گئی ہے ہن ایک تو ودی ہو گئی ہے وہ ودی تو پھر ایک ہو جاندی ہے ایک تو پھر 2 ہو جاندیاں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے دور اندر شراب انج پیتی جاندی جی میں پانی پیتا جاندی کھانے نال شراب پیندے
حرام نہیں سی ہوئی ادو، لیکن جدوں اللہ دے نبی علیہ السلام دا آرڈر آ گیا ہے، اللہ والوں حکم آ گیا ہے، جن دے منہ چو گھوٹے انہیں اندر لجان دی بجائے باہر سوڑ دیتا ہے، مٹکے روڑ دیتے، انج لگتا ہے جی میں مدینے چ سیلاب آ گیا، اتنی شراب۔ ماواں بھیناں بھی آئیاں نے، ایک مثال انہاں واسطے، پردے دیاں ایتاں آ گئیاں، پردے دیاں کنہاں لوکاں دے پردے دیاں ایتاں آئیاں نے کہ جنہاں نے کدی پردہ، بولو اللہ دا نام جے، جنہاں کدی پردہ، ہن ساڈیاں بیبیاں بھی نے نا جمیاں مسلماناں دے گھر چ نے، پیدا مسلماناں دے گھر چ ہوئیاں نے، تے جو پیدا ہوئیاں نے ویکھ رہیاں نے پردہ، ماں کر دیے، دادی کر دیے، نانی کر دیے، پھپھو کر دیے، ماسی کر دیے، مامی کر دیے، یعنی ساڈیاں عورتاں نوں پردے دا پتہ ہے، لیکن پھر بھی جدوں قرآن دی ایت یا نبی دا فرمان سنایا جاوے تے ساڈیاں عورتاں کہندیاں نے چلو کل کر لواں گیاں، پرسوں، سال بعد۔ پہلے نبی پاک دے صحابہ دا ایمان دسے، اے ہن صحابیات دا ایمان ہے۔ پردے دی ایتاں آئیاں عشاء تو بعد دا ٹائم ہے، جویں ساڈے گھراں چ ٹرنک بھرے نے نا، پیٹیاں بھریاں نے، سیفاں بھریاں نے، ادوں یہ سارا معاملہ نہیں سی ہوندا۔ نبی پاک دیاں صحابیات نے بستریاں دیاں چادراں پھاڑ پھاڑ کے، پیمند لا لا کے، ٹاکیاں جوڑ جوڑ کے تے اپنے برخے سلائی کیتے۔ اور صحابی بیان کردے فجر دی نماز صحابیات پڑھن آئیاں نے مسجد چ، کوئی بی بی بھی ایسی نہیں سی جیڑی بغیر پردے تو مسجد آئی ہوگی۔ سادہ دعویٰ ہے، انہاں دا عمل سی۔ مسلک صحابہ کانفرنس دے اندر آن والے ہو، اج میں بھی دعویٰ کرنا حرمت رسول پر، بولو حرمت رسول پر، اللہ قبول کر لوے، حرمت رسول پر، غلامی رسول میں موت بھی قبول ہے، اے دعویٰ ہے عملی شکل۔ نبی پاک دی پیشانی نال پیار ہے، سارے ہاتھ کھڑے کر دیں گے جی مینوں بڑا پیار ہے۔ نبی دی آنکھاں نال پیار ہے، سارے کہن گے جی میرے نالوں بہتا پیار ہے۔ نبی دے چہرے نال پیار ہے، جی میرے نالوں بہتا کوئی نہیں کرتا کاری صاحب، میں بڑا پیار کرنا۔ نبی دی زبان نال پیار ہے، جی جی جی۔ نبی دے سینے نال پیار ہے، جی پیار ہے۔ ہن میرے سمیت ہر بندہ عملی طور تے ویکھے جڑا نبی دی پیشانی نال پیار کردا ہے، وہ اپنی پیشانی نو اگر تے نبی پاک دی پیشانی ورگا بنان دی کوشش کردا ہے پھر تے پیار ہے، اگر وہ اپنی پیشانی نو نبی دی پیشانی ورگا بنان دی کوشش نہیں کرتا پھر وہ اپنے آپ نو دھوکا پیا دیندا۔ نبی دی پیشانی نال پیار کردا، بولو پیار کردا، ہن سمجھ آ جائے گی۔ درود پاک پڑھو، جناب محمد رسول اللہ، اللہ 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 میں قربان جاواں۔ حضرات دی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، نبی پاک نال پیار کرنے والوں، نبی پاک دیاں بیویاں نو ماواں مننے والوں، میرے نبی پاک دے صحابہ، اہل بیت نال عقیدت رکھنے والوں، مسلمانوں دعویٰ کرنے آؤ نبی پاک دی پیشانی نال محبت آؤ، نبی پاک دی آنکھاں نال محبت آؤ، نبی پاک دے چہرے نال محبت آؤ، نبی پاک دی زبان نال محبت آؤ، نبی پاک دے ہتھاں نال محبت آؤ، نبی پاک دے سینے نال محبت آؤ۔ او مسلمانوں آؤ نبی پاک دی پیشانی وال غور کریے، اپنی پیشانی وال غور کریے، میرے نبی پاک دی پیشانی جنہ ذکر اللہ کا قرآن کر دے۔ اللہ فرماتے ہیں قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها، میرے سونیا
مینوں تیری پیشانی اتنی چنگی لگدی ہے، اتنی سونی لگدی ہے، اتنی اعلیٰ لگدی ہے، اتنی پیاری لگدی ہے، تو زمین تے بیٹھ کے اپنی پیشانی دا رخ موڑے گا، میں اللہ سبحان تے بیٹھ کے قبلہ تبدیل کر دیاں گا، میں قبلہ ہی تبدیل کر دیاں گا۔ او مسلمانوں، میرے نبی دی پیشانی نال کوئی بندہ پیار کر دے جڑا اپنی پیشانی نو نبی پاک دی پیشانی ورگا بنانے دی کوشش کر دے، میرے نبی دی پیشانی اللہ دا واسطہ جے توجہ کرو، میرے نبی دی پیشانی نے کدی لات نو سجدہ نہیں کیتا، کدی منات نو سجدہ نہیں کیتا، کدی عزا نو سجدہ نہیں کیتا، کدی حبل نو سجدہ نہیں کیتا، میرے نبی نے کدی کسی انسان نو سجدہ نہیں کیتا، کدی کسی اللہ قبر نو سجدہ نہیں کیتا، کسی شجر نو سجدہ نہیں کیتا، کسی حجر نو سجدہ نہیں کیتا۔ اور مسلمانوں اللہ دی قسم میرے نبی دا سر جدوں نہیں جھکے ہے، میرے نبی دا ماتھا جدوں نہیں جھکے ہے، میرے نبی دی پیشانی جدوں نہیں جھکی ہے، سارے بولو کیندے سامنے، جنوں اللہ نے زبان دیتی ہے بولو کیندے سامنے، ہاں ہاں محمد نال بولو کیندے سامنے، اللہ دے سامنے۔ اور مسلمانوں آج نبی دی پیشانی نال محبت دا دعویٰ کرنے والوں، نبی دی پیشانی نال پیار دا دعویٰ کرنے والوں، نبی دی پیشانی نال عشق دا دعویٰ کرنے والوں، جڑا بندہ کہندا میں نبی دی پیشانی نال پیار کرنا وا، علی حجویری دے دربار دے سجدے کر دے، ملتان والے دے دربار دے سجدے کر دے، کدی گھوڑیاں نو سجدے کر دے، اللہ اکبر اللہ، کدی درختاں نو سجدے کر دے، کدی قبراں تے سجدے کر دے، کدی حجراں تے سجدے کر دے، کدی عورتاں نو سجدے کر دے، کدی مرداں نو سجدے کر دے۔ او مسلمانوں رب کائنات دی قسم اوندا پیار جھوٹا، اودی محبت جھوٹی، اوندا عشق جھوٹا، اوندا محبت دا دعویٰ جھوٹا، کیونکہ نبی دی پیشانی نال پیار کیتا ہے ابو بکر نے کیتا ہے، میرے عمر نے کیتا ہے، میرے عثمان نے کیتا ہے، میرے علی نے کیتا ہے، میرے طلحہ نے کیتا ہے، نبی دے زبیر نے کیتا ہے، نبی دے سعد نے کیتا ہے، نبی دے سعید نے کیتا ہے، نبی دے خبیب نے کیتا ہے، نبی دے بلال نے کیتا ہے، نبی دے عبداللہ نے کیتا ہے، عبد الرحمن نے کیتا ہے، نبی دے خالد نے کیتا ہے، نبی دے معاویہ نے کیتا ہے۔ اور مسلمانوں اللہ دی قسم جس دور دے اندر میرے نبی نے کلمہ لوکاں نوں پڑھایا، لوکی بتاں دی پوجا کردے نے، میرے نبی دی پیشانی دی سیرت نوں منیا، میرے نبی دے یاراں نے منیا، نبی دے تابعداراں نے منیا، نبی دے فرما برداراں نے منیا، نبی دے حکمداراں نے منیا۔ انہاں دا کلمہ پڑھن تو بعد اللہ دی قسم کدی لات نوں سجدہ نہیں کیتا، کدی منات نوں سجدہ نہیں کیتا، کدی عزا نوں سجدہ نہیں کیتا، کدی حبل نوں سجدہ نہیں کیتا۔ میرے نبی دے صحابہ نے اللہ دی قسم صحیح معنیاں دے اندر میرے نبی دی پیشانی نال پیار کیتا ہے۔ اور مسلمانوں آج نبی دی پیشانی نال اگر محبت دا دعویٰ کر رہے اپنی پیشانی نو چکاڑے تے اللہ سامنے، اچھی بولو کیندے سامنے، اللہ نے بولو گھوڑے والے چپ رہو کیندے سامنے، اللہ دے سامنے چکاڑے۔ میرے نبی پاک دا کلمہ پڑھنے والے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، نبی دی آنکھاں نال محبت دا دعویٰ، نبی دی آنکھاں نال پیار دا دعویٰ، نبی دی آنکھاں نال عشق دا دعویٰ، نبی دی آنکھاں نال عقیدت دا دعویٰ۔ میرے سونیا تیری آنکھاں ورگیاں اکھاں رب نے نہیں بنایا، انہاں اکھاں نے آدم نو ویکھے، انہاں اکھاں نے نبی نوح نو ویکھے، انہاں اکھاں نے ابراہیم نو ویکھے، اسماعیل نو ویکھے، نبی اسحاق نو ویکھے، حضرت یعقوب نو ویکھے، حضرت یوسف نو ویکھے۔ میرے نبی دی اکھاں نے اللہ دی قسم جبریل نو ویکھے، میرے نبی دی اکھاں نے جنت دیاں سیراں کیتیاں۔ او مسلمانوں
اج ہر بندہ دعویٰ کرے گا سونے میں تیری آنکھاں تو قربان جاوا، تیری آنکھاں تو جگ وار دیوا، تیری آنکھاں تو گھر بار وار دیوا، تیری آنکھاں تو بہنا بھائی وار دیوا، لیکن مسلمانوں اللہ دا واسطہ جے میرے سمیت ہر بندہ اپنے گریبان چ چاتی مار کے ویکھے میرے نبی دیاں اکھاں ورگیاں ساڈیاں اکھاں ہے نے کہ نہیں، اسی اپنی اکھاں نو نبی پاک دیاں اکھاں ورگیاں بناؤن دی کوشش کرتے ہیں کہ نہیں کرتے؟ میرے نبی دیاں اکھاں نے کدی کسی دی دھی نو نہیں ویکھیا، کدی کسی بہن نو نہیں ویکھیا، کدی کسی غیر محرم نو نہیں ویکھیا۔ توجہ میرے وال کریو، میرے نبی دیاں اکھاں نے اللہ دی قسم کدی بدکاریاں نہیں ویکھیاں، میرے نبی دیاں اکھاں نے کدی غیر محرماں نو نہیں ویکھیا۔ او مسلمانوں اہل حدیثوں دا دعویٰ کرنے والوں، اہل سنت کہلانے والوں، اور دیوبندیوں بریلویوں میرے نبی دیو غلاموں، نبی پاک دیو خادموں، اج نبی دیاں اکھاں نال دعویٰ، نبی دیاں اکھاں نال محبت دا دعویٰ، نبی دیاں اکھاں نال پیار دا دعویٰ، انہاں اکھاں نال لوکاں دیاں بہناں ویندے ہو، لوکاں دیاں دھیاں ویندے ہو، لوکاں دیاں عزتاں ویندے ہو، انہاں اکھاں دے نال موبائل تے گانے ویندے ہو، گندیاں تصویراں ویندے ہو، گندیاں فلماں ویندے ہو، گندیاں فوٹواں شیئر کرنے ہو، انہاں اکھاں دے نال او مسلمانوں جڑا بندہ اپنی اکھاں نال برائی ویندا ہے، بدکاری ویندا ہے، اپنی اکھاں دے نال زناکاری ویندا ہے، اپنی اکھاں دے نال گانے تے گندیاں تصویراں تے فلماں لوکاں دیاں دھیاں بہناں نوں ویندا ہے، اللہ دی قسم ہے اونے نبی دیاں اکھاں نال پیار نہیں کیتا، نبی دیاں اکھاں نال محبت نہیں کیتی، اونے نبی دیاں اکھاں نال عقیدت نہیں کیتی۔ او مسلمانوں اگر نبی دیاں اکھاں نال پیار کرنا چاہتے ہو اپنی اکھاں نال قرآن پڑھیا کر، اپنی اکھاں نال نبی دا فرمان پڑھیا کر، اپنی اکھاں نال اپنے باپ دے چہرے دا دیدار کریا کر، اپنی ماں دے چہرے دا دیدار کریا کر، اپنی اکھاں دے نال اللہ خیر دے کام کرنے نے شر دے کام نہیں۔ اللہ نے نبی دیاں اکھاں دا ذکر فرمایا، اللہ فرماندے نے ما زاغ البصر وما طغى۔ او مسلمانوں اللہ دے نبی نال پیار کرنے والوں، میرے نبی نال محبت کرنے والوں، میرے نبی دی زبان دا ذکر آیا، اللہ فرماندے نے لا تحرک به لسانک لتعجل به۔ او مسلمانوں اج زبان نال جھوٹ بولنے ہو، غیبتاں کرنے ہو، چغلیاں کرنے ہو، گندے گانے تے گالی گلوچ دینے ہو، نبی دی زبان نال محبت دا دعویٰ کرنے والوں، آمینہ دلال محمد اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم دی زبان پاک نے دیکھیے، اللہ دی قسم میرے نبی دی زبان نے کدی جھوٹ نہیں بولیا، کدی غیبتاں نہیں کیتیاں، کدی چغلیاں نہیں کیتیاں، میرے نبی دی زبان نے کدی گالیاں نہیں دیتیاں، میرے نبی دی زبان نے کدی کسی نال فراڈ نہیں کیتا، کدی کسی نو دھوکا نہیں دیتا۔ اور مسلمانوں میرے نبی دی زبان اللہ دی قسم جدوں بھی بولی ہے چنگا بولی ہے، خیر دے کلمے بولی ہے، اللہ دا ذکر کیتا ہے تے رب دا قرآن بولی ہے، اللہ دے نبی نال محبت کرنے والوں اللہ اکبر اللہ اللہ فرما دے لا تحرک به لسانک لتعجل به۔ اللہ نے میرے نبی دے چہرے دا ذکر فرمایا۔ او مسلمانوں کسے دیوبندی نو پوچھو، کسے بریلوی نو پوچھو، کسے اہل حدیث نو پوچھو، کسے بھی مسلمان نو آکھو اللہ دے نبی دا چہرہ کتنا پیارا ہے، آکھے گا میری ماں نالوں پیارا، میرے باپ نالوں پیارا، ساری کائنات نالوں پیارا۔ اللہ دی قسم اللہ نے میرے نبی نو بنایا، کتنا پیارا میرے نبی نو بنایا۔ علامہ جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے مصر دیاں عورتاں حضرت یوسف نو دیکھیا اپنی انگلاں کٹ لینگا، اگر میرے محبوب نو تک لیندیاں، میرے محبوب نو ویکھ لیندیاں، مصر دیاں بیبیاں اپنے جگراں تے چھریاں چلا
دیاں او مسلمانوں ہر مولوی دا دعوی ہے ہر پیر دا دعوی ہے ہر فقیر دا دعوی ہے ہر امیر دا دعوی ہے ہر غریب دا دعوی ہے ہر امام دا دعوی ہے ہر خطیب دا دعوی ہے ہر مقتدی دا دعوی ہے میرا نبی رج کے سونا اچھی بولو میرا نبی رج کے نبی رج کے بولو بولو جنہ دا عقیدہ ہے نبی رج کے سجا چکو جنہ دا عقیدہ ہے کہ نبی رج کے سونا ہے صرف وہ ہاتھ چکے ہو ماشاءاللہ پکی گل ہے ہن ہاتھ تھلے کرو یہ دعویٰ یہ یا یقین بھی ہے یقین ہے قاری صاحب جنہوں یقین ہوئے وہ نبی دے چہرے ورگا اپنا چہرہ بنان دی کوشش کرے گا کہ نہیں تو آڈا دعویٰ ہے کہ نبی ساری کائنات نالوں اچھی بولو مسجد گونجنی چاہیے دی یہ ساری کائنات نالوں سونا ہے داڑھی دے نال سونا ہے یا بغیر داڑھی تو سونا ہے داڑھی دے نال ہی سونا ہے تے جڑا سویرے روز اٹھ کے نبی دی سنت دا قتل کر کے نالی چروڑ دے انہیں نبی نو سونا منے دعویٰ کر دے یقین نہیں کرتا یقین ہوئے کہ نبی سونے خدا دی قسم اپنے چہرے تو ایک بھی داڑھی دا وال اتروا کے کدی نالی دے اندر پھینکے کدی نہیں یقین نہیں سانو یقین نہیں خدا دی قسم اے جڑے داڑھی کٹواندے ہو اللہ دے گھر چ بیٹھے ہو تانوں اسی نہیں کہنا تے ہن فرشتے نے بولو او بولو فرشتے نے مینوں اللہ نو گواہ بنا کے دسو جیڑا بھی داڑھی کٹواندا ہے اپنے اللہ سونا بنن دی کوشش کردا ہے بولو سونا بنن دی کوشش کردا ہے نا جیڑا داڑھی کٹواندا ہے بھی میں سونا لگا نہیں بول دے ہن نہیں بول دے ادھر دھیان میرے حل کرو جیڑا بھی داڑھی منڈواندا ہے یا کٹواندا ہے یا شیو کرواندا ہے انہوں یہ کہ لوکی مینوں ویکھن میں سونا لگا اللہ اکبر اللہ مینوں دسو جیڑا نبی پاک نو سونا ماندا ہے وہ نبی پاک دے چہرے ورگا اپنا چہرہ بنان دی کوشش کرے گا کہ نہیں کرے گا کیڑا بندہ جلہ دے گھر چ وعدہ کردا ہے بھی میں انشاءاللہ اج تو بعد داڑھی نہیں کٹواواں گا ہاں جی او ایک کھڑے ہو جو سر ماشاءاللہ ہاں جی بولو بولو کھڑا جا سونیا اور بھئی جیڑا نبی نو سونا ماندا ہے یقین نہیں کردا ہے اللہ دی قسم اگر چہرے تے داڑھی تشریف رکھو بدصورتی دا سبب بندی تے اللہ میرے نبی دے چہرے تے کدی ایک وال بھی اگن دیندا ہے نبی سونا ہے رج کے سونا ہے اے دعویٰ ہے یقین ہے سوچیو کلیاں بہ کے کہ ساڈے ایمان دی کفیت کی ہے اسی کھلوتے کتھے ہاں اللہ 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 میں قربان جاوا اللہ دے نبی دے بولن دا ذکر آیا توجہ کریو او مسلمانوں میرے نبی دا بولنا اج میں بولا مسجد دا امام بولے مسجد دا خطیب بولے علاقے دا مفتی بولے محدث اعظم بولے امام کعبہ بولے امام ابو حنیفہ بولے امام شافعی بولے امام مالک بولے احمد بولے امام ترمذی بولے حضرت امام بخاری بولے امام مسلم بولے حضرت ابو داؤد بولے اور مسلمانوں نبی دا تابعی بولے نبی دا صحابی بولے ایک سمجھ نہیں آئی دے کہہ لو اللہ دی قسم ہے نبیاں تو بعد سب نالوں اعلیٰ جماعت نبی دے صحابہ دی اچھی بولو نبی دے جنہاں نوں پیارے سارے بولو نبی دے صحابہ دی جماعت لیکن یاد رکھنا نبی دا ابو بکر بھی بولے
نبی دا عمر بھی بولے، نبی دا عثمان بھی بولے، نبی دا علی بھی بولے، نبی دا طلحہ بولے، نبی دا زبیر بولے، نبی دا سعد بولے، نبی دا سعید بولے، عبید اللہ بن جرح بولے، نبی دا عبداللہ بن مسعود بولے، عبداللہ بن عمر بولے، عبد الرحمن بن عوف بولے، نبی دا بلال بولے، نبی دا خبیب بولے، نبی دا اللہ دی قسم خالد بولے، میرے نبی دا ابو سفیان بولے، نبی دا معاویہ بولے، میرے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں، اچھی بولو مومنہ دیاں، جنہ دیاں ماواں نے ذرا سجا ہاتھ چوکے کہو مومنہ دیاں، محبت رہ پتر بولو مومنہ دیاں، مومنہ دیاں ماواں، مومنہ دیاں ماواں دے اندروں اماں خدیجہ بولے، اماں عائشہ بولے، اماں ماریہ بولے، اماں حفصہ بولے، ام حبیبہ بولے، میرے نبی دی جویریہ بولے، نبی دی زینب بولے، او مسلمانوں نبی دیاں چار تیاں بولو کنیاں بیٹیاں، جڑا ایک دا بھی انکار کردا ہے لعنتی جہنم دا کتا، نبی دیاں چار بیٹیاں، میرے نبی دی بڑی بیٹی زینب بولے، نبی دی رقیہ بولے، نبی دی ام کلثوم بولے، نبی دی فاطمہ بولے، او مسلمانوں نبی دے تین بیٹے بولو کنے بیٹے، او جنہاں نو پیارے بولو کنے بیٹے، نبی دے تین بیٹے، نبی دا طیب دے طاہر بولے، نبی دا قاسم بولے، نبی دا ابراہیم بولے، او مسلمانوں ساری کائنات بولے اپنی مرضی نال، لیکن بابیاں دا پیر جدوں بھی بول دے، شیما دا پیر جدوں بھی بول دے، سراج منیر جدوں بھی بول دے، بدر منیر جدوں بھی بول دے، اللہ دی قسم اللہ دی مرضی نال، کن دی مرضی نال؟ بولو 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 کن دی مرضی نال؟ اللہ دی، پھر بولو کن دی مرضی نال؟ اللہ دی مرضی نال۔ میرا نبی جدوں بولتا ہے بولو کن دی مرضی نال، جنہوں اللہ نے بولن دی طاقت دیتی ہے بولیا کرو کن دی مرضی نال، گم سم ہو کے نہ بیا کرو جلسے آج، سکھن آندے ہو سکھ کے جایا کرو۔ اللہ زندہ باد، میرا نبی جدو بولتا ہے بولو کن دی مرضی نال، تے جڑا اللہ دی مرضی نال بولے انہوں چھاڑ کے تے جڑا اپنی مرضی نال بولے ان دے پیچھے لگن والے نوں عقل مند کہاں گے کہ بے وقوف، جڑا اللہ نال ڈائریکٹ رابطے چے انہوں چھاڑ کے بندہ امتی دی منے عقل والا کہاں گے کہ بے وقوف، اشارہ ہی کافی۔ میرا نبی کندی مرضی نال بول دے، سارے بولو کندی مرضی نال۔ اللہ فرماندے نے بَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ نبی پاک کندی مرضی نال بول دے نے، اللہ دی مرضی نال۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ، نبی دے بولن نال پیار ہے، بولو ہے کہ نہیں ہے؟ کدی اپنا بولنا میں چیک کیتا ہے کہ جس نبی دا کلمہ پڑھے ہے او کیویں بولدا سی، گھر اندر، مسجد اندر، بازار اندر نبی دا بولنا کنج دا سی، بھراواں نال، ماں نال، پیو نال، بھیڑاں نال، اولاد نال، ہے جی؟ اسی جدوں بھی بولنے ہاں، اسی جدوں بھی بولنے ہاں بھیڑا ہی بولنے ہاں۔ جے باپ نال بولیے چنگا نہیں بول دے، ماں نال بولیے چنگا نہیں بول دے، بھیڑا نال بولیے بد اخلاقیاں، بھراواں نال بد اخلاقیاں، تائے چاچے نال بد اخلاقیاں، ماسیاں پھوپھیاں نال بد اخلاقیاں۔ او مسلمانوں نبی دے بولن نال محبت دا دعویٰ، نبی دے بولن نال عشق دا دعویٰ، نبی دے بولن نال پیار دا دعویٰ کرن والے ہو، جڑا بندہ دن رات گالیاں دے دے، جڑا بندہ
جڑا دن رات جھوٹ بول دے، جڑا دن رات مسجد چ بیٹھ کے مسجد چوں باہر اللہ اکبر امام دیاں چغلیاں کر دے، امام دیاں غیبتاں کر دے، خطیب دیاں چغلیاں کر دے، خطیب دیاں غیبتاں کر دے، علماء دی تضحیق کر دے، علماء دی تحقیر کر دے، علماء دا مذاق اڑا دے، علماء نو کنڈ مگر برا بھلا کہہ دے۔ او مسلمانوں اللہ دی قسم ہے جڑا بندہ اللہ دی قسم ہے جھوٹ بول دے، جڑا بندہ فراڈ کر دے، جڑا بندہ زبان نال دھوکا دے دے یا بول کے کسے نو بندہ بھلا کہندے، اللہ جان دے انہیں نبی دی اللہ بولی نال پیار نہیں کیتا، نبی دے بولن نال محبتاں نہیں کیتیاں۔ اگر نبی دے بولن نال پیار اپنی ماں نال ادب نال بولیا کر، باپ نال ادب نال بولیا کر، بڑے بھائی دا ادب نال بولیا کر، چھوٹے بھائی نال محبت نال بولیا کر، اپنیاں ماسیاں نال، اپنیاں پٹھیاں نال، اپنیاں مامیاں نال، اپنے رشتہ داراں نال ادب نال بولیا کر۔ اگر تو ادب نال نہیں بولدا تو نبی دے بولن نال پیار، اگر تو بد اخلاق ہے تے تینوں نبی دا بولنا چنگا لگدا، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ یہ دعویٰ ہے، ساڈا دعویٰ ہے۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ اُسْوَةٌ، ہر کام چ نمونہ بنانا ہے تے نبی پاک نو، کنو بنانا ہے؟ نبی پاک نو نمونہ بنانا ہے ہر کام دے اندر، ہر کام چ نمونہ نبی پاک۔ نبی دے سینے نال پیار ہے۔ آخری باتاں نے میریاں دھیان کرو، نیند تے نہیں آ رہی ماشاءاللہ؟ کیوں جی؟ اور نیند تے نہیں آ رہی؟ سجا چکو ماشاءاللہ، جنہاں نو بھوک لگی ہے تھوڑے جی۔ کیوں جی؟ نبی دے سینے ورگا اللہ نے سینہ بڑھایا، انجی ہے؟ او بولو انجی۔ أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنكَ وِزْرَكَ الَّذِي أَنقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ یہ سینہ کیڑا ہے؟ جس سینے تے اللہ نے قرآن نازل کیتا ہے۔ بولو کی نازل کیتا ہے؟ ماشاءاللہ ہمارے پروگرام کی آن اور شان، ہمارے علاقے کی پہچان، اور پاکستان کبڈی ٹیم کے کپتان محمد عرفان مانا جٹ جو کہ ہمارے اس پروگرام کے پہ تشریف لائے، ہم ان کو اہلا و سہلا مرحبا کہتے ہیں۔ اور انہوں نے ہماری ایک بات پہ، ایک پکار پہ تشریف لائے، اور ان کے ساتھ محمد سجاد جٹ صاحب کراچی والے وہ بھی تشریف لائے، ہم ان کو اہلا و سہلا مرحبا کہتے ہیں۔ ماشاءاللہ، اللہ آنا قبول کرے۔ دھیان میرے حل کرو، کیوں جی؟ نبی دے سینے ورگا اللہ نے سینہ بڑھایا۔ اور رب دیو ملنگو میرے حل دھیان کرو، اللہ نے میرے نبی دے سینے ورگا کسے دا سینہ، ایک کیڑا سینہ ہے؟ سینہ کیڑا ہے؟ جتھے اللہ نے قرآن نازل کیتا ہے۔ توجہ میں قرآن پڑھن لگا۔ اللہ فرمانے نے لَوْ أَنزَلْنَا هَٰذَا الْقُرْآنَ عَلَىٰ جَبَلٍ لَّرَأَيْتَهُ خَاشِعًا مُّتَصَدِّعًا مِّنْ خَشْيَةِ اللَّهِ وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ۔ اللہ فرمان دے نے اے قرآن اسی پہاڑاں تے نازل کر دیں دے تے پہاڑ بھی سرما بن جاندے، ریزہ ریزہ ہو جاندے۔ اسی نازل کیتا ہے حضرت محمد، پڑھ لو صلی اللہ علیہ وسلم دے سینے تے۔ نبی پاک دا سینہ ویکھیے تے اپنا سینہ ویکھیے، مولویاں سمیت، مولویاں سمیت نبی دا سینہ ویکھیے تے اپنا سینہ ویکھیے۔ او مسلمانوں، رب
رب کائنات دی قسم ہے میرے نبی دے سینے دے اندر کینہ کوئی نہیں، نبی دے سینے دے اندر بغض کوئی نہیں، نبی دے سینے دے اندر دشمنی کوئی نہیں، نبی دے سینے دے اندر عداوت کوئی نہیں، میرے نبی دے سینے دے اندر حسد کوئی نہیں، میرے نبی دے سینے دے اندر بغض کوئی نہیں۔ اج نمازاں پڑھی جانے ہاں، روزے رکھی جانے ہاں، داڑیاں سینے کجدیاں نے، شلواراں گٹیاں تو اونچیاں نے، تہجد گزار 5 ٹائم دی اذان دیندا ہے، مصلی تے چڑھ کے امامت بھی کراندا ہے، تکبیر اولا نال نماز بھی پڑھدا ہے، قرآن دی تلاوت بھی کردا ہے، تسبیحات بھی کردا ہے، درود پاک بھی پڑھدا ہے، ہر سال حج عمرے تے بھی جاندا ہے۔ پر اے بے ایمان ماں نو نہیں بلاندا، اے باپ نو نہیں بلاندا، بہناں نو نہیں بلاندا، بھراواں نو نہیں بلاندا، اے تائے دے پتراں نو شریکا کہندا ہے، چاچے دے پتراں نو شریکا کہندا ہے، اے دادگیاں نو شریکا، نانکیاں نو شریکا۔ او مسلمانوں میرے نبی پاک دا سینہ قطع تلکی تو پاک ہے، قطع تلکی تو اللہ دے گھر چ بیٹھے ہاں، الا ماشاء اللہ کوئی گھرانہ ہوئے گا جڑا اس لعنت تو محفوظ ہوئے گا، کوئی گھرانہ ہوئے گا جڑا اس لعنت تو محفوظ ہوئے گا۔ نہیں تے کوئی باپ نہ لڑے، سال ہو گیا باپ نال سلام نہیں لئی، کوئی ماں نہ لڑے، کوئی سکے بھرانوں نہیں بلاندا، کوئی ماسی دے بچیاں نو شریکا، کوئی تائے دے پترا نو شریکا، شریکا نو لگ پتا جائے گا او شریک کیڑے؟ خالہ دے پتر شریک، ماسی دے پتر شریک، چاچے دے پتر شریک۔ کیڑا بوتھا لے کے جنت چ جانے، کیڑا منہ لے کے جنت ال نو جاواں گے؟ اللہ نے کہنا ہے دنیا تے جڑے رشتے بنائے سن تیرے گناہ جھاڑن واسطے سارے شریکے جی۔ ہائے میرے نبی علیہ السلام دے کول ایک بندہ آیا، آکے آندے سونیا میرے گناہ بڑے نے، اللہ دے نبی جی کوئی عمل دسو جن دی وجہ تو میرے گناہ جھڑ جان۔ اللہ دے نبی فرماندے نے ماں زندہ ہے۔ تیری ماں زندہ ہے؟ نہیں جی میری ماں زندہ نہیں۔ فرمایا تیری ماسی زندہ ہے؟ ماسی زندہ ہے۔ فرمایا جا ماسی دی خدمت کر، اللہ تیری زندگی دے پچھلے گناہ معاف فرما دے گا۔ ماسی دی خدمت کرے یا زندگی دے پچھلے گناہ تے جڑا بے ایمان شریکہ کہندا ہے، شریکہ اے بھی شریکہ او بھی۔ اللہ دے نبی فرماندے نے لوگو میرا کام ہے تانوں پہنچانا، اچھی بولو میرا کام کی ہے؟ منوانا نہیں پہنچانا۔ نبی دا کام نہیں ہے پہنچانا، منوانا۔ اللہ نے مینوں یہ نہیں پوچھنا بھی تو پہنچایا، میں کہنا پہنچایا۔ اللہ نے یہ نہیں پوچھنا منوایا کہ نہیں منوایا، میرا کام ہے پہنچانا۔ اوے تہجدہ پڑھن والے ہو، تکبیر اولا نال نماز پڑھن والے ہو، اوے اذاناں دین والے ہو، مولویاں دی روٹی پکان والے ہو، جلسے کران والے ہو، داڑیاں رکھن والے ہو، تلاوتاں کرن والے ہو، اللہ دی قسم ہے جڑا 3 دن تو زیادہ اپنی ماں نو نہیں بلاندا، اپنے باپ نو نہیں بلاندا، اپنی بہن نو نہیں بلاندا، اپنے بھرا نو نہیں بلاندا، اپنے تائے چاچے دادگے نانکے، او کسے مسلمان 3 دن تو زیادہ قطع تلکی رکھ دے، اللہ دی نماز قبول نہ بولے ہو، اپنے تے آئیے تے نہ بولے ہو، اللہ دی نماز قبول، اللہ حج قبول کردا 3 دن تو زیادہ۔ بولو کنے دن تو زیادہ؟ 3 دن تو زیادہ۔ اللہ دے نبی فرماندے نے جمعرات تے سوموار دا دن اللہ کو نامہ اعمال پیش کیتا جاندہ ہے، اللہ اس بے ایمان دا نامہ اعمال ویندا ہی نہیں جڑا قطع تلکی کردا ہے، جڑا لڑے ہے نا کسے مسلمان نال بھی 3 دن تو زیادہ، اللہ ان دا نامہ اعمال ویندا، جنہوں اللہ نے زبان دیتی ہے کہ بری سارے بولو اللہ ان دا نامہ اعمال ویندا۔ لیلۃ القدر دی رات ساریاں راتاں دی سردار ہے، ساریاں راتاں دی سردار، جڑے اس رات دی عبادت کر دے اللہ 80 سال 1000 مہینے دی عبادت دا ثواب۔ لیلۃ القدر اِنَّا
أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر. اللہ دے نبی فرماندے نے اللہ سارے انو معاف کر دیندے اس رات جڑا جڑا معافی مانگدا ہے. اللہم انکا عفو کریم تحب العفو فاعف عنا. لیکن دو قسم دے بے ایمان دے نے جنہاں نو اللہ معاف کردا. ایک مشرک ماشاءاللہ زندہ انہوں آپ نہیں پتا بھی نعرہ حیدری تو بعد کئی دا کی بس کرو یار بس کرو بس کرو بس کرو. توجہ میرے حال رکھو میرے بھائیو دھیان میں. اللہ دے نبی فرماندے نے دو قسم دے لوگ جڑے لیلۃ القدر نو بھی بخشے نہیں جاندے. ایک قطع تلقی کرنے والا تے دوجا مشرک. اللہ دے نبی مسلم شریف دی روایت ہے مسلمانوں میرے نبی نے فرمایا اللہ دے عرش دے نال رشتہ رحم لٹکیا ہویا تے دعا کردا ہے اللہ جڑا مینوں توڑ دے اونوں توڑ دے. بولو اونوں. تے جڑا مینوں جوڑ دے اونوں. نبی دے سینے نال پیار کرنا ہے اپنے سینے چو کینہ بغض عداوت دشمنی کڈنی پینی. یا اللہ جو بیان کیتے عمل دی توفیق عطا فرما. اللہ سانو نبی پاک دے طریقے تے چلن دی توفیق عطا فرما. یا الہ العالمین تینو تیری رحمت دا واسطہ. یا اللہ سانو سارے انو صراط مستقیم نصیب فرما. نا حیدری یا رسول اللہ چلو کوئی نہیں خیر ہے. اسی اللہ دی رحمت نال اللہ دے فضل نال پاک ہستیاں دا ذکر کرنے ہاں پاک ہو کے ناپاکی دی حالت چ اسی پاکاں دا ذکر بھی نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت محمد رسول اللہ نعرہ حیدری علی المرتضی ہیں جی. نعرے دا جواب بھی سکھو صرف نعرہ نہیں ماری دا. نعرہ تکبیر وڈیائی کندے واسطے وے اچھی بولو اللہ علیہ سارے بولو کندے واسطے. تے سائل سوال کر دے نعرہ رسالت دے لائے کونے تے جواب کی دینا ہے یا رسول اللہ تسی دسو نہیں اگو کہنے محمد رسول اللہ محمد اللہ دے صلی اللہ. نعرہ حیدری شجاعت بہادری دلیری والا کونے علی المرتضی رضی اللہ تعالی. ایک چھوٹی جی حمد دا حکم ہوئے اللہ سانو ہدایت نصیب فرمائے. اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دی آسری تیماں حسین دی نبی رہنما لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ نبی رہنما ہے کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی خدیجہ عائشہ تے حفصہ ماریا انا دی اکھ دا چین ماں حسین دی اللہ ہی آسرا. السلام علیکم.